جناب سارے مہمان نے ضلع جان صاحب تو ضلع صاحب فال صاحب ہزار ہزار کی اپنے دی اس لئی رانا رکھاں صاحب رانا مبارک صاحب بہت بہت شکریہ جناب ساڈے سٹیج دی سینئر رانا مبارک صاحب دی طرفو 1000 روپے جناب بڑی مہربانی ادھر ہم نام قصائی تے مبارک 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 قصائی قصائی تے مبارک درمیان چوٹی کا مقابلہ اور جناب ساڈا ویر مبارک علی ہلکی جی ادھر ادھر